پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی دی قیادت وچ بھارت وچ مساجد اور مزارات سمیت مسلم املاک کو منظم طریقے تھی مسمار کرنا ہندوتوا دے اتے مبنی ایجنڈے دی عکاسی کردا ہے، جس دا مقصد مسلماناں کو دبانا ہے۔ بھارت وچ مسلماناں دی املاک دا انہدام اسلامی تاریخ اور مسلم شناخت کو مٹانے دی دانستہ کوشش ہے، جس تھے بی جے پی حکومت تے ادارہ جاتی مسلم مخالف ایجنڈا بے نقاب ہو رہا ہے۔ بی جے پی ملک وچ ہندو بالا دستی دا نفاذ چاہ رہی ہے، جس تے مسلمان اور دوئی اقلیتاں خود بخود معاشرے وچ دوئے درجے دے شہری بن رہے ہیں۔ 2014 تھی بعد عبادت گاواں دے اتے حملہ اور جتھاں دی صورت وچ قتل سمیت مسلماناں دے خلاف تشدد وچ بڑی حد تک وادہ ہویا ہے، جڑا کہ اس گل دی نشاندہی کردا ہے کہ کس طرح بنیاد پرست ہندو گروہ مسلماناں کو مزید پاسماندہ کرنے دی حکومتی سازش دے تحت استثناء دے نال غیر انسانی رویہ اپنائے ہوئے ہیں۔ اسلامی تعمیرات کو نشانہ بنانا اور تباہ کرنا مسلماناں دی انہاں دی شناخت کھسنے اور بھارت وچ انہاں دی موجودگی کو مٹانے دی بڑے پیمانے دے اتے حکومت کی ایک حکمت عملی ہے۔ بھارت وچ مسلماناں دی املاک میں استعمال کرنے دی باقاعدہ مہم 2017 وچ ریاست اتر پردیش تے شروع ہوئی، جس نے بعد اس مہم سن مدھیہ پردیش، آسام، مہاراشٹر، اتراکھنڈ، راجستھان، آسام، ہماچل پردیش اور ہریانہ کو اپنی لپیٹ دے وچ کر کے دا۔ مسجداں سمیت مسلماناں دی ہزاراں نجی املاک استعمال کیتی گئی ہیں۔ بھارت وچ اسلامی تعمیرات دی مسماری مہم بین الاقوامی طور دے اتے تسلیم کیتے ہوئے انسانی حقوق دی خلاف ورزی ہے، جس دا انسانی حقوق تے عالمی چارٹر وچ باقاعدہ طور دے اتے بیان کیتا گیا ہے۔ شہریت ترمیمی ایکٹ اور نیشنل رجسٹر آف سٹیزن جیسے قوانین دا نفاذ بھارت وچ مسلماناں دے واسطے دیس نکالا کو ظاہر کردا ہے۔ ایہی وجہ ہے کہ بین الاقوامی مذہبی آزادی دے اتے امریکی کمیشن سن مسلماناں دے نال بدترین سلوک دی وجہ تھی بھارت کو خاص تشویشناک ملک قرار دے دیتا ہے۔ مودی دی ہندوتوا حکومت بھارت کو ایک ایسا ملک بنا جا رہی ہے جدھر مسلمان بنیادی حقوق تے محروم رہن اور مساوات اور آزادی دے ان اصولوں دی خلاف ورزی ہوندی ہے، جس دی بنیاد دے اتے اصل جمہوریت برقرار رہندی ہے۔ بین الاقوامی برادری کو مزید مذہبی ظلم و ستم کو روکنے دے واسطے اور اقلیتاں خصوصاً مسلمانوں دے حقوق کی پامالی دے واسطے بھارت کو لگام دینے دی ضرورت ہے۔